آ گیا سونا کملی دی چنب مار کے، آ گیا سونا کملی دی چنب مار کے، جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، آ گیا سونا کملی دی چنب مار کے، جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویخ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویخ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے، کو جیانو وی گل لاوے میرا نبی، ماڑیانو وی گل لاوے ساڈا نبی، نازاں والے کھڑے ویخ دے رہ گئے، رات معراج دی سونا اکساں گیا، اونوں رب نے مصلے تے کی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ میرے واسطے بڑی سعادت دی بات ہے کہ اس مسجد دے اندر علماء دی موجودگی دے اندر خصوصاً احباب دے نال گفتگو دا موقع ملیا ہے۔ تو بغیر تمہید تو ہی میں انشاءاللہ اپنی بات دا آغاز کروں گا۔ صرف ایک چھوٹی جی بات پہلے کہ یہ جلسہ شان مصطفیٰ نبی پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے حوالے دے نال منعقد کیتا گیا، علماء دے خطابات ہو رہے نے اور دیگر فضلاء دے خطابات جاری و ساری نے، میں تے طالب علم اپنے اساتذہ دی موجودگی دے اندر خصوصاً میرے استاد المکرم حضرت مولانا سید محمد حنیف شاہ صاحب ترمذی حفظہ اللہ تعالی، انہاں دی موجودگی دے اندر ایک طالب علم اپنا سبق ہی سنا سکتا ہے، تے میں انشاءاللہ انہاں کولوں اپنی اصلاح دی بھی توقع کراں گا کہ انشاءاللہ میری اصلاح بھی فرماؤں گے۔ تو اللہ عز و جلال نے دنیا دے اندر انسان تے بے شمار احسانات فرمائے، لیکن اگر دیکھیا جائے تو اللہ نے کسے انسان نو جتایا نہیں، کسے انسان کسے احسان دے بارے میرے اللہ نے دسیا نہیں، بے شمار نعمتیں اللہ نے دیتی لیکن کوئی احسان اللہ نے جتایا نہیں، لیکن اللہ دے پیارے پیغمبر جناب محمد جا کے بیٹھو صلی اللہ، اور ذرا اچھی کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدو واری آئی، اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں مومنہ تے بڑا وڈا احسان کیتا کہ انہاں دے اندر اپنا پیغمبر محمد بھیج دیتا ہے صلی اللہ علیہ وسلم، اور نبی علیہ السلام دی سیرت، نبی پیغمبر دا مقام، اللہ دے پیغمبر دا مرتبہ اتنا بلند ہے، میں ساری زندگی بیان کرتا رہا، ساری رات گزر جائے، سارا دن گزر جائے، زندگی دے ایام، زندگی دیاں راتاں تے مک سکدیاں، لیکن پیغمبر دی شان اور نبی دا مقام نہیں ختم ہو۔ آؤ اللہ دے قرآن دی روشنی دے اندر چند ایک آیات اور نبی
پاک دا صحابہ دے نال پیار کنجدا اللہ سانو بھی انج دا نصیب فرما دے اللہ سانو بھی انج دی محبت نصیب فرما دے آؤ ذرا اللہ دا قرآن سے مات فرماؤ اللہ ذوالجلال نے فرمایا والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور کہتے اللہ دا قرآن ہے اللہ ذوالجلال فرماندے نے اللہ ذوالجلال نے 29ویں سپارے دے اندر فرمایا سورۃ قلم فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ آتے نو قرآن سناوا قرآن دیاں چڑیاں لا دیواں اللہ ذوالجلال نے کتے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل کیوں جی قرآن سننا جی قرآن سنن جی کر دے اور لوکاں نے بازاراں تے اندر چنڈیاں لگائیاں نے آ تینوں قرآن دیاں چنڈیاں سناواں آ قرآن دی محفل سجاواں فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن نہ ترتیلا اور کتے فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اللہ دا قرآن ہے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک اللہ دے پیغمبر آئے فرمایا وہ کہن والا گل کر دائے کی گل کر دے مکے چان چڑھیا تے جگ لو ہوئی مکے چان چڑھیا تے جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا نبی دی شان سننی ہے اللہ دے پیغمبر دا مقام سننا ہے آتے نو قرآن سناوا آتے نو نبی دی شان سنا او کدی ساڑھے نیڑے آتے سہیں کدی ساڑھے کول بیٹھے سہیں کدی قرآن سنتے سہیں کدی پیغمبر دا فرمان سنتے سہیں آتے نو سناوا نبی دی شان کیے اللہ دے پیغمبر آئے رحمت بن کے آئے میرے پیغمبر آئے اللہ دے نبی بن کے آئے پیغمبر بن کے آئے لوکاں واسطے سدھی راہ دکھان والے بن کے آئے مکے چان جڑے آ جگ لو ہوئی مکے چان جڑے آ جگ لو ہوئی تے سونا گفر دی رات مٹان آیا
تے راہوں ਭੁੱਲਿਆ ਜਾਂਦਿਆਂ ਰਾਹਾਂ ਨੂੰ ਰਾਹੋਂ ਭੁੱਲਿਆ ਜਾਂਦਿਆਂ ਰਾਹਾਂ ਨੂੰ ਤੇ ਗਲੀ ਬਾਗ ਬਹਿਸ਼ਤ ਦਿਖਾਣ ਆਇਆ अल्लाह दे पैगंबर एक नबी दा यार नबी को लाया कौन आया है कौन है नबी दा दीवाना है नबी ना प्यार करने वाला है अल्लाह दे पैगंबर नूं पता की क्या लग अल्लाह दे पैगंबर दुनिया दे अंदर होईदा तुहाडा दीदार करन नूं दिल बस आखिरी गल्लां तुहाडा दीदार करन नूं दिल करदा है ते असीं दूर दराज दा सफर करके आईदा घोड़ियां दा सफर करीदा रातां दा सफर करीदा दिन नहीं वेखीदे रातां नहीं वेखीदियां सफर दियां थकावटां सकफ दियां ते जनाबे वाला सफर दियां मसाइब एदियां तकलीफ सोने पैगंबर जी तुहाडा चेहरा वेखण दी देर हुंदी है अल्लाह सारियां परेशानियां दूर कर छड्डदा ये ते दुनिया दी गल है ते अल्लाह दे पैगंबर जदों क़यामत दे दिन अल्लाह ने तुहाडा मुकाम ही बड़ा उच्चा रखना है ते जदों उत्थे तुहानूं वेखण नूं जी करेगा ते फिर असीं की करांगे फिर साडा की आलम होएगा अल्लाह ने तो तुहानूं नबियां च मुकाम देना है नबी खामोश ने नबी खामोश उन्नी देर तक नबी बोलदे नहीं जिन्नी देर तक मेरा अल्लाह ना बुलाए आ किथे लिखे है कुरान दे अंदर फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वन नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु युहा अल्लाह दे पैगंबर खामोश ने नबी बोलदे नहीं अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है फरमाया व मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मा अल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम अल्लाह दा कुरान सुन ले अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाई वसालिहीन वहसुन उलाइका रफीका ओ दिल नबी दे प्यार कोलों राजदा ही नहीं दिल नबी दे प्यार कोलों राजदा ही नहीं सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान मेरे पैगंबर दी जुबान साडे वास्ते कुरान ते किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं है आ तेनू अबू बकर दी गल सुनावा अल्लाह दे प्यारे पैगंबर ते अल्लाह दे प्यारे पैगंबर ते जालिमा काफरां ने हमला कर दिता है आखिरी गल्लां नबी पाक दे गले दे अंदर रस्सियां पा के खिचदे ने ए मेरे पैगंबर दा दीवाना ए नबी दे गार दा यार है ए नबी दे सफर दा यार है ए पैगंबर दे हजर दा यार है ए पैगंबर दे सफर दा यार है घर दा यार है ते नबी दे बार दा यार है इंज समझ लो मेरे पैगंबर दा जिगरी यार है एदा नाम सोना अबू बकर है आगे ने ते नबी पाक नु छुड़ाया नाल कहंदे ने ओ लोगो सुन लो ओ मुशरको सुन लो आता गुतुलो ना रजुलन आइया गोला रब्बी अल्लाह आता गुतुलो ना रजुलन यकूला रब्बी अल्लाह क्या तुसी उस बंदे नू मारना चाहते हो जेड़ा कहना मेरा रब अल्लाह है साडा रब उच्ची आखो साडा रब कौन है और उच्ची साडा रब कौन है अल्लाह दी कसम है तौहीद ते जानते जा सकदी है कदी ईमान नहीं जा सकेगा
اور جیڑا عقیدہ سونے ابو بکر دے، جیڑا عقیدہ سونے عمر دے، جیڑا عقیدہ میرے عثمان دے، جیڑا عقیدہ سونے علی دے، اور جیڑا عقیدہ نبی دے صحابی دے، اوہی عقیدہ اج دے وہابی دے۔ آ تینوں قرآن سناوا، نبی دا یار ہے، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، انہوں مارنا چاہتے جڑا کہنا میرا رب اللہ ہے۔ انہوں نے نبی پاک نے چھڑے ابو بکر نو مارنا شروع کر، اتنا مارے ابو بکر بے ہوش ہو گئے۔ خیر مختصر گھر دے اندر گئے، جدو ہوش آیا تے کی کہندے نے، ماں کول بیٹھی ہے، کہن لگے اما جان جی مینوں دسو میرے نبی دا کی حال ہے؟ تے ماں کہن لگی جدا کر کے مارا کھا کے آیا ہیں، جدا کر کے انہیں ظلم بردار، ہن اٹھ گئے تے خدا ہی نام بول دے۔ تے سیدنا ابو بکر فرمان لگے، اے میری اما جان جی، اے ابو بکر دی ایک جان ہے، رب کعبہ دی قسم لکھاں وی ہوندیاں ابو بکر کلی کلی کر کے قربان کر دیتا۔ اللہ اللہ سانو ایسا ایمان نصیب فرمائے۔ اور استاد محترم دے بس آخر دے چند جملے نعتیہ کلام پھر انشاءاللہ میرا سلام ہے۔ آ گیا سونا کملی دی چمب مار کے، آ گیا سونا کملی دی چمب مار کے، جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، آ گیا سونا کملی دی چمب مار کے، جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویخ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویخ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے، کو جیانو وی گل لاوے میرا نبی، ماڑیانو وی گل لاوے ساڈا نبی، نازاں والے کھڑے ویخ دے رہ گئے، رات معراج دی سونا اکسا گیا، اونوں رب نے مصلے تے کیتا کھڑا، اج امامت کراوے گا ساڈا نبی، اج امامت کراوے گا ساڈا نبی، انبیاء دے کھڑے ویخ دے رہ گئے۔ حضرت مولانا قاری خبیب اطہر صاحب حافظہ اللہ، جو کہ حضرت مولانا حافظ عبدالغفار اطہر صاحب رحمت اللہ علیہ انہاں دے لختے جگر نے، دعا کرو اللہ پاک انہاں دے والد گرامی نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، اور اللہ پاک انہاں نو اپنے والد محترم واسطے بہترین صدقہ جاریہ بنائے۔